كريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كثيرا. تمام حضرات میرے محبت جناب درود اسلام دیگر پیش کرو جن کے بڑی الصلاۃ والسلام علیکم یا سیدی یا رسول اللہ. ثم الصلاۃ والسلام علیکم یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکم یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین. سامعین عزیزوار آئیے پروکار محفل پاک معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے حوالے دنان منعقد کی گئی ہے. عظیم الشان برکت والی رات، معراج پاک دی رات، 27ویں شب، بڑی عظیم اور برکت والی رات ہے. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت فرمانے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ رجب المرجب شریف دے وچ ایک رات اور ایک دن نے انہاں دی عظمت بیان فرمائی. اس دے وچ اہل ایمان رات نو قیام کر دینے، دن نو روزہ رکھ دینے، اور او دا ثواب اتنا ہے کہ جی میں کسے 100 سال عبادت کیتی ہوئے. یعنی ایک رات دی اور ایک دن دی سرکار نے فضیلت بیان فرمائی کہ اگر کسے رات نو قیام کیتا، یعنی قیام تو مراد کی عبادت کیتی، اللہ دی یاد وچ پوری رات گزار چھوڑی، کہ انہیں ایمیں جی میں 100 سال ساریاں راتاں جاگ کے وہ اللہ دی عبادت کرتا رہی ہے. جنہیں دن نو روزہ رکھیا وہ ایمیں جی میں 100 سال دے روزے رکھے. میرے مصطفیٰ کریم دا فرمان اور خالق کی کائنات نے واضح قرآن کریم دے وچ ارشاد فرمایا سرکار دی معراج پاک دا، فرمایا کہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. سامعین کرام، اللہ تعالیٰ نے واضح ارشاد فرمایا کہ پاک ذات جس نے سیر کرائی اپنے بندہ خاص نو اور مسجد حرام تو مسجد اقصی تک. معراج دی حکمتاں علماء کرام کئی بیان فرماندے نے، معراج پاک دے فضائل بھی کئی بیان فرماندے نے. گفتگو چونکہ کافی طویل ہے، لمبی ہے، میں اختصار دنال مختصر انداز دنال صرف اور صرف سرکار دی معراج دیاں 2 حکمتاں بیان کرانگا. اس تو بعد پھر اپنی گفتگو اختتام دی طرف لے جاواں گا. 2 حکمتاں سرکار دی معراج پاک دیاں بیان کرانگا کہ سارے محبت نال ایک باری سبحان اللہ کو. سامعین وقار، اللہ تعالیٰ نے قرآن کریم دے وچ واضح ارشاد فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم اموالهم. اللہ تعالیٰ نے مومنین دنال ایک سودا کیتا ہے. مومنین دنال ایک سودا کیتا ہے، خرید و فروخت والا. جویں دنیا دے ہوتے بندے پیسہ دے کے کوئی چیز خرید دینے یا کوئی چیز دے بدلے چیز دے دیتی، اس طرح معاملہ چلتا ہے. اللہ تعالیٰ نے بھی مومنہ دنال ایک خرید و فروخت کیتی، ایک سودا کیتا. اللہ تعالیٰ نے فرمایا کہ اے مومنو، میں تواڈیاں جانا اور تواڈے مال میں خرید لینے. مولا انہاں دی قیمت کی، فرمایا کہ ان لہم الجنہ، انہاں دی قیمت میں رکھی ہے جنت. انہاں دی قیمت رکھی جنت. میرے مالک اساڈیاں جانا دے بارے تو باخوبی جاندہ ہے، اساڈے مال دے بارے بھی باخوبی جاندہ ہے. تینوں پتہ ہے کہ اساڈیاں جانا
دی قیمت کی ہے، ساڑیاں جانا کی قیمت رکھ دیا نے۔ اے میرے مالک ساڑے کول مال کتنا ہے اے بھی تنوں پتا ہے، لیکن تیری جنت دا سانو نہیں پتا، تیری جنت دا سانو نہیں پتا کہ میرے مالک تیری جنت کس طرح دی۔ اللہ کریم نے اس سودے دے درمیان ایک وکیل اعظم رکھیا، اور وہ وکیل اعظم کوئی ہور نہیں بلکہ آمنہ دا لال نبی لجپال، دکھیاں دا غمخار نبی، مدینے دا تاجدار نبی، احمد مختار نبی، حضور سید الابرار نبی، میرے گنبد خضرا دے مکین دے وچ رہن والے تاجدار انبیاء، امام الانبیاء، حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نو اللہ تعالیٰ نے وکیل اعظم بنا چھوڑیا۔ اور پھر اللہ تعالیٰ نے کی فرمایا کہ اے میرے محبوب مومنہ دیاں جانا ویکھو، انہ دے مال ویکھو۔ جد میرے مصطفیٰ کریم نے اپنی نظر عنایت دے نال مومنین دیاں جانا دی پڑتال کیتی، انہ دے مالا دی پڑتال کیتی، اس تو بعد پھر اللہ دی طرف تو اعلان ہویا اے میرے محبوب تو مومنین دیاں جانا بھی چک کر لیاں نے، انہ دے مال بھی دیکھ لینے، آجا ہون میری جنت بھی ویکھ جا کے اپنے غلامہ نو دس کہ توڑی جان یا توڑے مال آلہ نے یا اللہ دی جنت زیادہ آلہ ہے، اللہ دی جنت زیادہ آلہ ہے۔ اس سے واسطے اللہ تعالیٰ نے محبوب نو معراج کرائی کہ آئے میرے پیارے حبیب ذرا تشریف لے کے آؤ، آ کے دیکھو تے صحیح کہ آسا مومنہ دیا جانا تے انہ دے مال دے بدلے کڈی خوبصورت جنت سجا کے رکھی ہے۔ اچھا اس دے وچ میں بالکل مختصر انداز دے وچ ایک گل کردہ چلا کہ اللہ تعالیٰ نے اساڑیاں جانا دے بدلے تے ساڑے مالا دے بدلے رکھیے جنت، مومنین دے مالا دے اور انہاں دے جانا دے بدلے رکھی جنت، یعنی کہ جیڑا اپنی جان اللہ دی راہ وچ قربان کرے گا، اپنا آپ اللہ دے آگے پیش کر چھوڑے گا، جنت او دی، یا جیڑا اپنا مال اللہ دی راہ وچ خرچ کر چھوڑے گا جنت او دی۔ چونکہ سودا جو ہے قرآن وچ واضح کر لے کہ اللہ فرما دے کہ میں توڑیاں جانا کہ توڑے مال میں خریدے جنت توانو دیتی۔ اچھا جس ویلے کوئی بندہ اس دنیا دے ہوتے سودے بازی کردہ ہے، خرید و فروخت کردہ ہے، گلتے طے ہو گئی بھی اے دنیا دی کوئی چیز بھی ہے، کوئی بکری ہے، کوئی جانور ہے یا کوئی مشینری ہے، کوئی دنیا دی کوئی بھی چیز ہے، وہ دا سودا طے ہو گیا بھی اتنے دی چیز طے پائی ہے۔ ہن جب تک خریدن والا اپنی جیب وچوں پیسے نکال کے انہوں نہیں ادا کرے گا تب تک اس سامان دا مالک انہوں اپنا سامان نہیں دے گا، سامان نہیں دے گا، ہاتھ بھی نہیں لون دے گا انہوں۔ جس ویلے وہ پیسے وہ دی قیمت ادا کر چھوڑے گا پھر وہ چیز دا مالک آکھے گا بھی ہون اے دا مالک میں نہیں، میں تینوں مالک بنا چھوڑی ہے، تینوں مالک بنا چھوڑی ہے۔ آج اس دنیا دے ہوتے لوگ اللہ دی عبادت تو مشغولیت دی بجائے دنیا دے وچ مشغول ہو گئے، اپنے آپ نو اللہ دی عبادت تو غافل کر چھوڑیا، اللہ دی یاد تو غافل کر چھوڑیا، مطلب اجے اپنی جان اللہ دی راہ وچ پیش نہیں کیتی تے اس بندے دی جنت نہیں بنی۔ تے مال اسا گھٹ کے بیٹھ گئے، تجوریاں بھر کے چھپا کے تالے مار کے اسا بیٹھ گئے تے اسا اللہ دی راہ وچ خرچ نہ کیتا، تے جنہیں اللہ دی راہ وچ اجے مال خرچ نہیں کیتا مطلب انہیں جنت دی قیمت اجے ادا نہیں کیتی تے جنت اندھی اجے نہیں بڑی۔ تے جس ویلے کسے نے اپنا مال پیش کر چھوڑی اللہ دی راہ وچ، اپنی جانا پیش کر چھوڑی اللہ دی راہ وچ، تے اللہ تعالیٰ نے پھر فرمایا کہ اے میرے بندے جیڑا اپنا سودا طے کیتا سی اس سودے دے وچ تو کامیاب ہویا، اپنی جان تو میری راہ وچ پیش کر چھوڑی، اپنا مال میری راہ وچ پیش کر چھوڑیا، وعدے دے مطابق میں تینوں جنت دینی ہے، ہن اس جنت دا میں تینوں مالک بنا چھوڑیا، جدو چاہے تو یہ دے وچ داخل ہو۔
جدو چاہویں یہ دے وچ داخل ہو جا. ایک حکمت معراج دی کہ سرکار تشریف لے کے گئے جنت دا معائنہ کیتا کہ میرے مصطفیٰ کریم جس ویلے اندر پہنچے جنت نو ویکھیا آ کے لوگاں نو دسیا لوگو تساں اپنے مال پیش کیتے اللہ دی راہ وچ اپنی جانا پیش کیتے اللہ دی راہ وچ لیکن میں جنت ویکھ کے آیا ہاں اللہ نے بڑی خوبصورت سجا کے رکھی ہے او دے وچ حوران و غلمان بھی ہیں او دے وچ جنت دے وچ باغات بھی ہیں باغات دے تھلے چلدیاں نہراں بھی ہیں او شہد دیاں بھی ہیں دودھ دیاں بھی ہیں تہاڈی خواہش مطابق او دے وچ سارے کھانے بھی ہیں او دے وچ ساری عیش و عشرت بھی ہے تسی بس جو سوچو گے اللہ تانوں او کھلا دے گا تے او پلا چھوڑے گا. اے جنت ہے اس بندے دے جان اور او دے مال دی قیمت. محبوب نے معائنہ کیتا مشاہدات کیتے تشریف لے کے آئے مومنین نو دسیا. ایک وجہ معراج دی ایسی دوسری وجہ ایک اللہ تعالیٰ نے جس ویلے زمین نو تے آسمان نو پیدا فرمایا زمین تے آسمان نو پیدا فرمایا زمین تے آسمان دے درمیان مناظرہ ہو گیا انہاں دے وچ آپس وچ مقابلہ ہو گیا. زمین آکھے میں بہتر آسمان آکھے میں بہتر زمین آکھے میرا مقام زیادہ ہے آسمان آکھے میرا مقام زیادہ ہے زمین آکھے میں زیادہ شان والی آسمان آکھے میں زیادہ شان والا. ہن اے مناظرہ چلدا جا رہا ہے مناظرہ بہت لمبا ہو گیا طویل ہو گیا. انہیں آسمان نے وہ اپنی گلاں پیش کیتیاں بھی میرے وچ کیڑی کیڑی چیز ہے میرے وچ کیڑیاں خوبیاں نے. زمین نے اپنی گلاں پیش کیتیاں بھی میرے وچ کیڑیاں خوبیاں نے میرے وچ کیڑیاں جناب علی گلاں نے. تے اے جدوں گل انہاں دی چلی تے ایک شاعر نے اپنے انداز دے وچ آسمان دی گل نو تے زمین دی گل نو قلم بند کیتا کہ آسمان نے کی آکھیا زمین نے کی آکھیا. توجہ دے نال سننا بھی ہے تے محبت نال سبحان اللہ بھی کہہ دو ذوق نال ایک باری کہہ دو سبحان اللہ. آؤ حضرات دی وقار خالق کی کائنات نے جس ویلے جناب عالی زمین تے آسمان نو بنایا ہے آسمان نے جناب علی مناظرہ کیتا ہے زمین دے نال آسمان کہندا ہے میں بہترا زمین کہندی ہے میں بہترا. یہ دوواں دا جس ویلے مناظرہ ہو رہا ہے اس ویلے جناب علی شاعر کہندا ہے کہ فلک بولا کہ مجھ میں ماہ و خورشید درخشاں ہے زمین بولی کہ مجھ میں لال ہے گلہائے خندہ ہے. فلک بولا زمین سے مجھ میں انوار الہی ہے زمین بولی فلک سے کہ مجھ میں اسرار الہی ہے زمین بولی کہ مجھ میں اسرار الہی ہے. فلک بولا کہ مجھ میں کہکشاں تاروں کی جڑی ہے زمین سن کر یہ بولی مجھ میں پھولوں کی لڑی ہے زمین بولی کہ مجھ میں پھولوں کی لڑی ہے. فلک بولا گھٹا اٹھ کر میری تجھ کو گھٹا دے گی زمین بولی کہ مجھ کو عاجزی تجھ سے بڑھا دے گی زمین بولی کہ مجھ کو تجھ سے عاجزی بڑھا دے گی. فلک بولا بلندی دی خدا نے ہر طرف مجھ کو زمین بولی ملا ہے خاک ساری کا شرف مجھ کو. فلک بولا کہ تارے مجھ میں ہے تاروں سے زینت ہے زمین بولی کہ غنچے مجھ میں ہے غنچوں میں نگہت ہے. فلک بولا میرے اوپر ملائک کے محل ہوں گے
زمین بولی کہ مجھ میں بیل بوٹے اور پھل ہوں گے، فلک بولا ستاروں سے مزین میرا سینہ ہے، زمین بولی کہ مجھ پر طور ہے، مکہ اور مدینہ ہے، فلک بولا کہ مجھ پر کرسی و عرش اولا ہوں گے، زمین بولی کہ مجھ پر اولیاء اور انبیاء ہوں گے۔ اے جناب عالی جس ویلے سلسلہ چلی آئے، زمین نے اپنی گل پیش کیتی ہے، آسمان نے اپنی گل پیش کیتی ہے، آخرکار آسمان مناظرہ جت گیا ہے، زمین خاموش ہو گئی ہے۔ جس ویلے مصطفیٰ کریم تشریف لے کے آئے، اس دنیا دے قدم رنجا فرمایا ہے، آمنہ دے جناب عالی گھر دے وچ میرے آقا تشریف لے کے آئے نے، میرے آقا نے جس ویلے روح زمین دے اتے قدم رنجا فرمایا، زمین نے اپنا سر فخر دنال بلند فرمایا، آسمان نو مخاطب فرمایا، آکھی آئے آسمان آج میں تیرے تو بہتر ہو گیا۔ زمین نے جواب دیتا، اے آسمان آج میں تیرے تو بہتر ہو گیا، اس واسطے کہ آج میرے اتے نبیاں دے سردار نے قدم رکھ چھوڑیا، نبیاں دے سردار نے جس ویلے جناب عالی اس زمین میں گل کیتی ہے کہ نبیاں دے سردار نے میرے اتے قدم رکھ چھوڑی آئے، اس ویلے آسمان نے اللہ دی بارگاہ وچ اے جناب عالی گل پیش کیتی، عرضی پیش کیتی ہے، عرض کیتی میرے مولا زمین دے کے شرمندگی تو بچا، ایک واری اپنے یار نو آسمانہ تے بولا تاکہ تیرے یار دے قدم مبارک میرے اتے لگن، میں بھی زمین نو جواب دے وہاں کہ آقا میرے اتے بھی قدم رکھ لینے، آقا نے میرے اتے بھی قدم رکھ لینے۔ اس زمین جس ویلے آسمان نے اللہ دی بارگاہ وچ فریاد کیتی ہے آقا دی آمد واسطے، اللہ نے آسمان دی دعا قبول فرمائی تے آقا نو بلایا ہے، مصطفیٰ کریم جناب عالی تشریف لے کے گئے، قدم رنجا فرمایا، آسمان بولیا اے زمین کل تو فخر پہ کر دی سے، آج مصطفیٰ کریم میرے اتے تشریف لے کے آ گئے نے، ایک وجہ اے جناب عالی دو وجوہاتا ہو گیا، آقا کریم جناب عالی جس ویلے معراج پاک دی تیاری کیتی ہے، اللہ نے حکم فرمایا جبریل جا جنت دے وچ، عرض کیتی ہے میرے مولا کی کرنا ہے، آکھیا اللہ نے فرمایا جا جنت دے وچ 40,000 براق دے وچو او براق لے کے جا جڑا روز ازل تو میرے یار دی سواری واسطے منتخب کیتا دے۔ اچھا اتنے میں گل پیش کراں، گل آخری ہے، گل پیش کراں، گل بڑی قیمتی ہے، سمجھن والی ہے اور تواڈے عقیدے نو پختہ کر دے گی۔ نال دے کہندے نے ساتھی بھی آقا نو جسمانی معراج نہیں ہوئی، خواب دے وچ معراج ہوئی، انہاں عقل دے اندھیاں کو جا کے پوچھو بھی کدی خواب دی معراج واسطے بھی براق ضرورت ہویا؟ اگر خواب دے وچ معراج ہوندی تے براق دی کیڑی لوڑ سی؟ سواری دی لوڑ نہیں پیندی نا، اور تو میں جدو خواب ویکھدے ہاں تے سانو تے کدی سواری دی لوڑ نہیں پئی، اساں پتہ نہیں کتے کتے پہنچ جاندے ہاں، خواب دے وچ بڑی بڑی دنیا تک لیندے ہاں، یا اس دنیا تو اسی اور دنیا وچ بھی پہنچ جاندے ہاں تے کدی سانو سواری دی لوڑ نہیں پئی۔ لیکن جدو مصطفیٰ کریم دی معراج دی باری آئی، اگر میرے آقا خواب دے وچ اللہ دا دیدار کردے، معراج کردے، خواب دے وچ معراج ہوندی تے اللہ جبریل نو کیوں حکم فرماندا، جبریل جنت وچ کیوں جاندا، 40,000 براقاں دے وچ اس براق دا انتخاب کیوں کردا تے پھر انہوں 70,000 فرشتیاں دے جھرمٹ دے وچ لے کے آقا دے استقبال واسطے آقا دی بارگاہ وچ کیوں آندا؟
پتہ چلیا کہ جبریل دا جنت دے وچوں براق لے کے حاضر ہونا میرے آقا دی جسمانی معراج دا ایک ثبوت ہے، جسمانی معراج دا ثبوت۔ آؤ جناب عالی جس ویلے جناب عالی جبریل امین جنت وچ جاندے نے، جا کے اللہ کریم دے حکم دے اوتے جا کے او جنت دے وچ براق تکدے نے، 40,000 براق موجود ہے۔ اتھے مولوی کہندا ہے کہ براق سارے سونے نے لیکن ایک کوجا ہے، لیکن نہیں کوجا کوئی بھی نہیں ہے، سارے ایک دوسرے نال ود کے حسین و جمیل نے، سارے خوشی دے نال اچھل دے کود دے پہنے، چونکہ اعلان ہو چکی آئے، نغمہ بج گیا ہے، اے جناب عالی نغمہ گایا گیا ہے۔ اس ویلے جنت وچ بھی اعلان ہو گیا ہے، دوزخ دے دروازے بند ہو گئے نے، حوران و غلمان دے وچ ہلچل مچ گئی ہے، ایک دوسرے کو براق پہ پوچھتے نے خیر تے ہے کی ہو گیا ہے، جنہوں پتہ چلیا ہے کہندے اج آمنہ دا لال آ رہا ہے، اج سونا نبی لجپال آ رہا ہے، میرے مصطفیٰ دے غلاموں جس ویلے جبریل پہنچیا تے اللہ دے حکم دے ہوتے او براق پیا تکدا ہے جڑا روز ازل تو اللہ نے منتخب کرائے کیتا ہویا سی۔ ہن جبریل ویکھدا ہے کہ سارے تے سونے نے کیڑا براق ہوئے گا، جس ویلے 40,000 براق ویکھیا، ویکھ کے اللہ دی بارگاہ وچ عرض کیتی ہے میرے مولا اتھے تے سارے براق سونے نے، سارے حسین و جمیل نے، سارے ایک دوسرے نالو ود کے اچھلن کودن والے نظر آ رہے نے، پر مولا کیڑا براق ہے؟ اللہ فرمانا جبریل جا ایک باری پھر جا کے تک او براق انہاں سارے براقاں نالوں وکھرا ہی نظر آنا ہوئے گا۔ جس ویلے جنت وچ دوبارہ جاندے نے، جبریل امین نے تکیا ہے، سارے براق آپس وچ خوشی منا دے پہنے، لیکن ایک براق ہے جنت وچ ایک نکرے لگ کے سر جھکا کے نیر بہاری آئے۔ جبریل جس ویلے قریب ہو کے جا کے او دے نیر وہاں دے ہوئے ویکھی آئے، او دی عرضاں سنیاں نے تے براق بھی کہہ رہا سی نا نیر وہایا بڑھ دیئے نا دکھڑے سنایا بڑھ دیئے کملی والیا سونیا محبوبہ گل تیرے بنایا بڑھ دیئے۔ اللہ یا رسول اللہ یا علی یا غوث او جناب عالی براق روندہ بھی پیا ہے، مدینے والمو کر کے عرض پیا کرتا ہے یا رسول اللہ میری اتنی کوئی اوقات نہیں، اتھے 40,000 براق موجود ہے تے ہر ایک دی خواہش ہوئے گی کہ میں آقا دی سواری بنا، میں آقا دی سواری بنا۔ جس ویلے جناب عالی او براق رو کے عرضہ کتیاں تے مدینے وچوں آقا دی بارگاہ وچوں منظوری ہو گئی ہے۔ جبریل جو چکے میرے آقا دے مزاج نو سمجھن والے سی، میرے آقا خود عاجزی نو پسند کر دینے، جس ویلے او براق عاجزی پیا کردا ہے تے جبریل امین نے ویکھیا ہے روندا ہویا براق نیر پیا ماندا ہے۔ جبریل قریب ہو کے پوچھتے نے براق سارے خوشیاں منا دے پہنے تو روندا کیوں پیا ہے؟ انہیں آکھیا حضور اس واسطے اے جبریل روندا اس واسطے اتھے 40,000 براق موجود ہے، پتہ نہیں میری واری آنی ہے کہ نہیں آنی، میں آقا دی سواری بنا گا کہ نہیں بنا گا، اتنے تے سارے ہی خواہش مند نے کہ میں آقا دی سواری بنا گا، لیکن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں او براق جناب عالی
او براق آقا دے مدینے وال منہ کر کے روندا بھی ہے نالے عرضاں بھی کردا ہے او میرے آقا دی بارگاہ وچ جناب علی کہندا کی پیا ہے کہ روز ازل تو جدو انتخاب کیتا گیا ادو تو لے کے میرے آقا دی بارگاہ وچ عرض کردا میں ایہو ہی عمل اپنایا ہے کہ کھلی رکھیے میں نینا والی باری اڈیک مینو مدنی دیے او کھلی رکھیے میں نینا والی باری اڈیک مینو مدنی دیے کدو بنا کی میں آقا دی سواری اڈیک مینو مدنی مصطفیٰ کریم دی بارگاہ وچ عرضہ پیش کر رہا ہے جبریل امین سمجھ گئے چونکہ آقا کریم دے مزاج نو سمجھن والے سن جبریل امین نے اس سے براق دا انتخاب کیتا تے اللہ کریم دی طرف تو آواز آئی کہ جبریل ہونے صحیح براق نو پہچانی میں نو خود نو آجزی پسند ہے میرے یار نو آجزی پسند ہے کہ آجزی کرن والا براق بھی میں پسند ہے اللہ تعالیٰ نے حکم فرمایا جبریل امین 70,000 فرشتیاں نو کنے فرشتیاں نو 70,000 فرشتیاں دے جرمت دے وچ جبریل امین تشریف لے کے گئے میرے مصطفیٰ کریم حضرت ام ہانی جڑیاں حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم دی سگی ہمشیرہ نے حضرت ابو تراب دیاں سگیاں ہمشیرہ نے حضرت سیدنا ابو طالب رضی اللہ تعالی عنہ دی شہزادی بیٹی علی المرتضی دی ہمشیرہ حضرت ام ہانی دے گھر جڑی کہ سرکار دی چچا زاد بہن ہے یعنی چونکہ حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم دے سگے چاچا سن تے حضرت علی پاک میرے آقا کریم دے سگے کزن سن اس سے واسطے علی پاک نو آقا دا ویر آکھیا جاندہ ہے علی پاک نو آقا دا ویر آکھیا جاندہ ہے تے حضرت ام ہانی میرے آقا دی سگی بہن نہیں چچا زاد بہن سے میرے آقا ادھر آرام پہ فرماندے نے جبریل امین آئے دیکھیا کمرہ بند ہے ہن آقا کریم دی بارگاہ وچ سی ادب دی بارگاہ ہے عرض کی تھی مولا کریم تیرا یار ستا ہویا کی میں جاوان جے دروازہ کھٹکھٹاندے ہیں تے آقا دے آرام بچ خلل آندہ ہے جے نہیں کھٹکھٹاندے تے مولا تیرے حکم دی عدولی ہوندی ہے مولا دس کی کری ہے اللہ نے فرمایا کہ اے میرے جبریل ہن دیکھو اتھے محبوب دی بارگاہ دا ادب خود میرا رب سکھلا رہے ہیں خود میرا رب سکھلا رہی ہے آخری گل مک گئی ہے خود میرا رب اپنے محبوب دا ادب جبریل نو سکھلا رہی ہے جبریل امین بھی محبوب دی بارگاہ دا ادب اللہ کو سکھ رہا ہے اللہ کریم نے فرمایا کہ جبریل اپنے نورانی پرندنال چھت کھولتے کمرے دے وچ داخل ہو اور جبریل امین چھت کھول کے اندر داخل ہو گئے پھر محبوب آرام فرمانے مولا کریم ہون کی کرا محبوب تے اجے آرام فرمانے اللہ تعالیٰ فرمانا ہے کہ یا جبریلو قبل قدمے یا جبریلو قبل قدمے انج کر کے جڑے تیرے کافوری لب نے ہونٹ نے انہا کافوری ہونٹاں دے نال میرے یار دے پیران دیا تلیاں دے ہوتے بوسا دے یار دیا تلیاں دے ہوتے بوسا دے ان اللہ دی طرف تو حکم ہو گیا اتھے فرشتے نے اے نہیں آکھیا کہ مولا تے شرک ہو جائے گا مولا تے بدت ہو جائے گی مولا میں تیرے آگے جھکنا تے محبوب تے قدمہ دیا پیرہ دیا تلیاں دے ہوتے میں بوسا دیوا میں فرشتیاں دے سردار لیکن کوئی فرشتے نے یہ جو گل نہیں کہتی اس واسطے
کہ جبریل امین نو پتا سی کہ میں فرشتیاں دا سردار ہاں لیکن زہرا دے بابے دے در دا کمی ہاں میں زہرا دے بابے دے گھر دا کمی ہاں اس گل دا فرشتیاں دے سردار جبریل نو پتا لگ گیا ہے لیکن محبوب دی بارگاہ دے ادب دا اجے ملا نو پتا نہیں لگ سکیا اجے ملا نو پتا نہیں لگ سکیا مصطفیٰ کریم دی بارگاہ دا ادب جے کسے سکھنا ہے تے پھر جبریل کو جا کے جبریل امین کو جا کے پوچھ لے باہر سر جبریل نے محبوب دے قدمہ دے پیرہ دیا قدمہ دیا تلیاں دے ہوتے بوسا دیتا تے کافوری لباں دی ٹھنڈک جدو پہنچی نا آقا اگے بھی بظاہر اکھاں بند سن لیکن میرے آقا جاگ دے سن میرے آقا نے چشمان مبارک کھولے فرمایا جبریل تو اس وقت اس انداز دے وچ جبریل امین نے عرض کی تھی میرے یا رسول اللہ میرے مالک دی طرف تو میں حاضر ہویا اللہ دا سلام نالے پیغام میرے مصطفیٰ کریم نے فرمایا جبریل دا سکینے آیا عرض کی تھی حضور میں آپ دی سواری لے کے آیا ہوں اللہ آپ دے دیدار دا مشتاق ہے اللہ آپ دے دیدار دا مشتاق ہے ہن اے جڑی رات ہے آج دی رات جڑی آپا محفل سجا کے بیٹھے ہیں محبوب نو میراج بھی اسے رات دے وچ ہوئی سی اسے رات دے وچ میراج ہوئی سی اچھا میراج دے بڑے فضائل و کمالات نے کوئی ادھی جانچ پڑتال وچ ایک باری نکلے تے صحیح کوئی تفاسیر دا مطالعہ کرے تے صحیح کوئی قرآن دے وچوں اس گل دا ثبوت لوے تے صحیح قرآن واضح پیغام دے رہی ہے باہر سر مصطفیٰ کریم تشریف لے کے گئے گلہ وچ درمیان وچ کافی نے میرے آقا تشریف لے کے گئے جبریل امین اتھے لے کے گئے جتھے آقا کریم دے استقبال دے وچ 70,000 فرشتے آئے ہوئے سن 70,000 فرشتے میرے آقا کریم گئے الغرض درمیان والی گل پھر دوسرے موقع دوتے انشاءاللہ بیان کریں گے الغرض آقا کریم تشریف لے کے گئے براق دوتے سوار میرے آقا مسجد اقصی وچ پہنچے جتھے 1 لاکھ کم و بیش 24,000 انبیاء کرم موجود نے تے سارے نبی اتھے موجود مصطفیٰ کریم دی سواری بھی جا پہنچی جبریل آقا کریم دی سواری دی رسی پکڑ کے ایک پتھر دے وچ سوراخ نکال کے او دی رسی بند چھوڑی اتھے ایک گل آئی بڑی نکتے والی کہ جیڑی سواری روز ازل تو تڑپ رہی سی آقا دی سواری بنن واسطے اس سواری نو بنن دی کیڑی لوڑ سی بنن نو کیڑی لوڑ سی جبریل نے بنیا کیوں پوچھیا گیا جبریل نے اتھے جواب دیتا انہاں کم عقلانوں کہ سواری تے کدرے بھی نہیں بھج دی سواری کدرے بھی نہیں جاندی کیونکہ وہ تے آقا دی سواری بنن واسطے خود تڑپ رہی سی لیکن میں آقا دی سواری بن کے قیامت تک واسطے ملہ نو جواب دے چھوڑی ہے کہ میں زہرا دے بابے دے دردہ کمیاں کل بھی خدمتگار سی آج بھی میں خدمتگار کل بھی خدمتگار سی آج بھی خدمتگار اور جبریل ہمیں سواری بن کے خدمت کر کے دسی کہ جبریل اس سونے دے دردہ کمی اچھا آقا کریم اندر تشریف لے کے گئے ان تکبیر آکھی گئی انبیاء کرام سارے موجود آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی اور رسول موجود ہونا ایک نبی ویکھے دوسرے وال دوسرا ویکھے تیسرے وال تیسرا ویکھے چوتھے وال بھی مصلی امامت دے ہوتے کون آندہ ہے مصلی امامت دے ہوتے کون آندہ ہے ہونا ادھر ادھر تک دے پہنے دے جبریل امین آئے میرے مصطفیٰ کریم دے بازو تو انج پکڑیا تے مصلی امامت دے ہوتے کھڑا کیتا میرے آقا نے فرمایا جبریل عرض کیتی یا رسول اللہ میری کی اوقات کہ میں آپ نو اس طرح بازو تو پکڑ کے آگے لے آواں میں نو حکم ہویا میرے رب دی طرف تو اللہ چاہتا ہے کہ سارے نبی تیرے مقتدی ہوئے تو نبیوں دا امام بن جا تو نبیوں دا امام بن جا مصطفیٰ کریم مصلی امامت ہوتے کھڑے ہوئے نماز پڑھائی
سارے انبیاء نے اقتدا کی تھی. کسے نبی نے اے نہیں آکھیا آدم تو لے کے عیسیٰ تک کسے نبی نے نہیں آکھیا کہ میرا مقام انجدہ میرا مقام انجدہ میرا مقام انجدہ، بلکہ ہر نبی نے مصطفیٰ کریم دے مقام نو تسلیم کیتا کہ آقا کریم او آخر الزمان نبی نے جنہاں نو انبیاء دا امام خود اللہ بنا کے بھیجا. انبیاء دا امام اللہ خود بنا رہے ہیں. اچھا مصطفیٰ کریم مصلی امامت ہوتے جناب علی کھڑے ہوئے، نماز پڑھائی، باقی نے اقتدا کیتے، خطبے جاری ہو گئے، ہر ایک نے اپنا اپنا خطبہ پیش کیتا کہ میرا مقام اس طرح دا، میرا مقام اس طرح دا، میری معراج اس طرح دی، اللہ نے میں نو کیڑا کرا انعام دیتا، میرا مرتبہ قوم دے ہوتے کس طرح بنایا. سب نے اپنا اپنا خطبہ پیش کیتا. ہن باری آئی آمنہ دلال دی. میرے کریم آقا کھڑے ہوئے، میرے مصطفیٰ کریم نے فرمایا، ادھر میں مجموعہ پیش کر رہا ہوں، حالانکہ خطبہ تے گلاں دے وچ اور بھی نے. میرے مصطفیٰ کریم نے مجموعی طور تے فرمایا کہ اے آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی اور رسل تسا سب نو 1,24,000 انبیاء نو اللہ نے جو مرتبے وکرے وکرے کر کے کلیاں کلیاں کر کے دیتے، انہاں نالو واد کے اللہ نے سب نو جمع کیتا. سب نو جمع کر کے اللہ نے 1,24,000 انبیاء دے مقام نو جمع کیتا. اللہ نے ایدہ دگنا اللہ نے اپنے یار نو انعام عطا فرما چھوڑا، مقام تے مرتبہ عطا فرما چھوڑیا. یہ میں ایک مجموعہ پیش کیتا. محبوب کریم تشریف لے کے گئے پہلے آسمان دوسرے آسمان. میں مکمل تفصیل دے نال پھر بیان کروں گا کس موقع تھے. پہلے آسمان دوسرے آسمان انبیاء کرام دے نال ملاقاتاں ہویاں. جس ویلے سدرۃ المنتہا تے پہنچے نا، میں گل صرف نقطے پیش کر رہا ہوں. سدرۃ المنتہا تے پہنچے، جبریل امین نے عرض کی حضور آپ میری عرض منو تے اے جائے مقام میری رہائش گاہ میرے ٹھہراؤ دی جگہ ہے، اتھے اللہ نے میں نو رکھیا ہویا ہے. سدرۃ المنتہا میرا مقام ہے. جی آپ کرم فرماؤ تے میری اس جگہ دے ہوتے آپ 2 نفل پڑھ کے میری جگہ نو بھی برکت والی بنا دے. میرے مصطفیٰ کریم نے نفل پڑھے، اٹھ کے فرمایا جبریل چل چلیے. عرض کیتی حضور میری انتہا ہو گئی، میری انتہا ہو گئی. میرے کریم آقا نے فرمایا کہ جبریل اے بھی کوئی جدائی دی جگہ ہے جتھے تو جدائی پکڑ رہے ہیں، اے بھی کوئی جدائی دی جگہ ہے. اے تو کوئی ایسی جگہ نہیں ہے جدا ہون دی جے اول تو لے کے یعنی زمین تو لے کے اس مقام تک تو میرے ساتھ رہی ہیں تے اگے بھی میرے نال چل. جبریل نے عرض کی تھی یا رسول اللہ ایک وال برابر جے میں اگے چل گیا تے اللہ دی تجلی دے نال میرے پر چل چاون گے. اور جبریل کی انتہا ہو گئی. آقا نے فرمایا جبریل اور تیری انتہا تے اتھو ہی میری ابتدا ہو رہی، اتھو ہی میری ابتدا. جبریل اتھو جیڑا بھی سفر ہویا او سفر تے اونچی سمجھ کہ او دی کوئی ویلیو نہیں سی، لیکن جبریل جتے سدرۃ المنتہا تے آ کے جبریل فرشتیاں دا سردار رک جاوے، فرشتیاں دا سردار رک جاوے تے محبوب نے فرمایا جبریل اتھو میری ابتدا. اچھا جبریل اے دس کوئی تیری خواہش ہوئے، تیری خواہش ہوئے جڑی اللہ دی بارگاہ وچ پیش کرنی ہوئے تے میں تیری گل منا کے آواں گا. جبریل امین نے ایک خواہش رکھی. وہ خواہش تو پہلے میں ایک گل نقطے دی میں کراں کہ آقا کریم نے اتھے جبریل تو کیوں پوچھیا کہ تیری کوئی خواہش ہوئے. اصل وچ میرے محبوب کائنات نے اپنے جد امجد حضرت ابراہیم دا احسان اتاریا ہے، احسان اتاریا. ایک گل تو کوئی نہیں دسے گا، بڑی نقطہ دی گل ہے. جس لئے حضرت ابراہیم نو نارے نمرود دے وچ ڈالیا گیا نا، نارے نمرود دے وچ ڈالیا گیا. ہن ابراہیم علیہ السلام اس چکھے دے وچ سفر کر رہے نے تے رستے دے وچ جبریل خود پہنچیا. آتے عرض کیتی اللہ دے خلیل کوئی میرے واسطے حکم ہوئے
میرے واسطے کوئی حکم ہوئے تو میں حاضر ہاں، جو بھی مدد میں حاضر ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ جبریل مدد نہیں لئی، فرمایا کہ جبریل جیدے کول سانو کم میں نہ ہو آپ ہی جانتا ہے، جیدے کول سانو کم ہے وہ آپ ہی جانتا ہے کہ سانو کی کم ہے۔ اچھا جبریل چونکہ خادم ہے وہ دی ڈیوٹی ہے، اتھے احسان نہیں بندا، لیکن اس ویلے چونکہ آیا سی جبریل اور مقام دے ہوتے حضرت ابراہیم تو بھی پوچھیا بھی تو انہوں کوئی چیز دی ضرورت ہوئے، اس ویلے اللہ دے حکم دے نال کوئی پیغام لے کے نہیں سی آیا، بلکہ اللہ تو اجازت مانگ کے آیا سی میں نے اجازت دیو تاکہ میں ابراہیم خلیل کل جاواں، جا کے جس ویلے کوئی وجہ پوچھی کہ کوئی چیز دی ضرورت آپ نے انکار کیتا، لیکن احسان تے ہو گیا نا۔ آج اگر کوئی اوکھے ویلے کوئی بندہ کسے کو پوچھ لوے کہ یار تو بڑا مشکل وچے میرے تے کوئی حکم ہوئے تے دس، اگلا پاوے حکم نہ کرے لیکن اودا تے احسان ہو ہی گیا۔ اسی طرح جبریل تا جڑا احسان ہو گیا سی، ہون مصطفیٰ کریم نے اتھے او دی خواہش پوچھی کہ میرے جد امجد کل جڑا تیرا احسان ہے میں او احسان اتار رہا ہوں، اولادہ ہومن تے ہی ہو جیا اولادہ جڑی باپ دادا دی احسان بھی اتار چھوڑے نا تے میرے مصطفیٰ کریم نے احسان اتاریا۔ ہون جبریل نے کیڑی خواہش رکھی؟ کیا جائیداد منگی سی؟ کوئی پروٹوکول منگیا سی یا وڈا عہدہ منگیا سی؟ نہیں، جبریل نے منگیا تے بڑی اعلیٰ شے منگی، عرض کی تھی حضور اگر میری خواہش پوری کرانی ہے تے اللہ دی بارگاہ وچوں ایک قبول کرا دیو کہ جس ویلے قیامت والا دن ہوئے تے تواڈے امتی پل صراط کراس کر رہے ہوئے تے اللہ میں نو اجازت دے دے تاکہ میں انہاں دے پیراں دے تلے اپنے پر بچھاندا رہواں، پیراں دے تھلے اپنے پر بچھاواں۔ اور جبریل نے ایک خواہش رکھی تے اللہ دے محبوب نے ایک قبول کی تھی، فرمایا جبریل کوئی اور؟ عرض کی تھی حضور کوئی اور نہیں، بس یہی قبول کرا دیو کہ قیامت والے دن تواڈے امتیاں دے پیراں دے تھلے اپنے پر بچھاواں تاکہ وہ آسانی دے نال پل صراط کراس کر آسانی دے نال۔ اچھا اور جبریل دی خواہش محبوب نے اللہ تو پوری کرا چھوڑی۔ میرے مصطفیٰ کریم نے انج جبریل نو پکڑیا تے قدم اگے 500 سال دی روایت دے وچ آندا ہے 500 سال دی مسافت طے کرا چھوڑی، 500 سال دی مسافت طے کرا چھوڑی۔ ہن اوتھے 500 سال دی مسافت طے انہیں کرائی تے آقا دے ید اللہ والے ہتھاں دے وچ جبریل دا او ہتھ ہے میرے آقا کریم دے ہتھاں دے وچ، لیکن جبریل ہیں کم بھی جا رہے ہیں، کم بھی جا رہے ہیں۔ میرے آقا نے فرمایا جبریل خیر ہے اتنا ڈرن دی کرے، حضور کرم فرماؤ میرے ہوتے احسان کرو میں نو واپس بھیج دیو وگرنہ میرے پر جل جان گے۔ میرے محبوب نے فرمایا جب تک تیرا ہاتھ میرے ہاتھ دے وچ موجود ہے کوئی چیز جبریل تینو نہیں چلا سکتی نہ تیرے پر چلا سکتی ہے۔ میرے مصطفیٰ کریم دا جبریل نو اے جواب دینا قیامت تک واسطے ہر محبوب دے غلام نو اے جواب ہے کہ جڑا جڑا محبوب دا دامن پکڑ کے روے گا قیامت تک واسطے انہوں نہ دنیا دی بھا جلا سکتی ہے نہ دوزخ دی بھا جلا سکتی ہے، نہ دنیا دی بھا تے نہ دوزخ دی بھا۔ جبریل امین دے ہاتھ آقا دے ہاتھاں دے وچ، اور میرے آقا نے جبریل نو واپس بھیجیا، جائے مقام تے پہنچ گیا۔ میرے مصطفیٰ اگے تشریف لے کے گئے، جدو میرے آقا اگے تشریف لے کے گئے ہن اگے جڑی سواری آئی وہ آئی رف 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 سواری دا نام، پہلی سواری براق، دوسری سواری رف رف۔ ہن وہ رف رف اگے لے کے گئی جس ویلے عرش معلی دے قریب 70,000 حجاب تو پہلے 70,000 حجاب پردے تو پہلے رف رف رک گیا۔ ہن میرے مصطفیٰ کریم اگے سفر پہ فرماندے نے پردے ہٹ دے جا رہے ہیں۔ عرش معلی دے قریب میں مختصر کر رہا ہوں، عرش معلی دے قریب پہنچے
تے نالین شریف یعنی جوتے مبارک میرے آقا نالین شریف اتارن لگے تے آواز آئی محبوب نا نالین نہیں اتارنے مولا تیرا عرش ہے. اللہ تعالیٰ نے فرمایا کہ میرے محبوب میرا عرش ہے تیری نالین تو ود نہیں میرا عرش تیری نالین تو تھلے تیری جتی میرے عرش تو بھی اتے ہو گئی تیری جتی میرے عرش تو بھی اتے. ملا کے حضور میرے ورگے میں حضور ورگا معاذ اللہ اس عقل دے اندھے کم عقل فالج عقل والے نو جا کے آنکھو ملا آقا جاوے آقا دی جتی عرش تو آلہ بن جاوے تے تیرا کڑا منہ ہے تو اپنے آپ نو حضور ورگا آنکھیں حضور ورگا اپنے آپ نو کس منہ آنکھ دے. مصطفیٰ کریم گئے گفتگو لمبی ہو گئی گئے راز و نیاز دیاں گلاں ہن ہومن لگ گیا جس ویلے راز و نیاز دیاں گلاں ہومن لگ گیا گلاں تے پھر کئی اللہ تعالیٰ نے ایک تحفہ دیتا اور تحفہ دیتا اور تحفہ دیتا بڑے جناب علی تحفے دے چھوڑے. فرمایا محبوب سارے میں ہی تحفے دینے نے تو بھی کوئی لے کے آیا ہے محبت والی گل ہے کہہ دے سبحان اللہ محبوب تو بھی کوئی تحفہ لے کے آیا. ہن میرے محبوب نے او تحفے دی گل کیتی عرض کیتی میرے مالک مولا میں جڑا تحفہ لے کے آیا ہوں نا وہ تحفہ بڑا قیمتی ہے جڑا تینوں پسند ہے. اچھا محبوب کیڑا تحفہ ہے؟ میرے محبوب نے اللہ دی بارگاہ اے منجے سر جھکایا سر انور جھکایا عرض کیتی میرے مالک میں تیری بارگاہ وچ عاجزی لے کے آیا عاجزی لے کے آیا ہوں. اللہ تعالیٰ نے عاجزی بڑی پسند آئی جدو عاجزی پسند آئی ساریاں گلاں بھی ہو گیا راز و نیاز دیاں گلاں بھی ہو گیا کہ محبوب آون لگے آون تو پہلے نا امت دا خیال آ گیا. آج کتی مولا میرے نال اتنا پیار میرے واسطے اتنے انتظام کہ میں نے کول بلا لیا دیدار بھی کرا چھوڑیا راز و نیاز دیاں گلاں بھی ہو گیا میری معراج عرش پہ ہوتے آکے ہوگی تو میری امت بھی معراج کی میں ہوئے گی. اللہ نے 50 نمازاں دیتی ہیں کنیاں نمازاں 50 نمازاں محبوب لے کے جاؤ امت دے وچ ونڈ دیو انہاں نو تحفہ دے دیو کہ اللہ تعالیٰ نے تحفہ دیتا ہے نمازاں پڑھو تے اللہ دا دیدار کرو. 50 نمازاں چلے ہو آج 5 نمازاں بڑی مشکل نے 50 نمازاں پڑھو باہر سر جدو آئے واپس رستے دے وچ موسیٰ کلیم ملے موسیٰ کلیم اتنے گل تے لمبی ہے بڑی ایک وجد والی بھی ہے لمبی ہے میں مختصر کر رہا ہوں میں اس گل نو پھر دوبارہ سناواں گا. تے موسیٰ کلیم ملے حضور آ گئے جی اللہ نے کی دیتا ہے 50 نمازاں حضور کرم کرو 50 نمازاں لے کے آئے ہو جاؤ ایک باری پھر گھٹوا کے آؤ. یہ 50 نمازاں کون پڑھے گا پھر تے اور کوئی کام ہی نہیں کرن گے انہی نمازاں نہیں پڑھن گے تسی جاؤ گھٹوا کے آؤ. میرے مصطفیٰ کریم گلاں دے وچ کتیاں بار سر واپس گئے 5 نمازاں گھٹ گیا پھر واپس آئے ہاں جی 5 گھٹ گیا حضور پھر جاؤ پھر 5 گھٹیا ایویں چکر لائے تے ایتھے وچ روایت دے وچ آندا ہے کہ موسیٰ کلیم نو بڑا مزہ آیا ہویا سی کس گل دا کہ انہیں دیدار منگیا سی اللہ دا لیکن دیدار نہیں سی ملیا. ہن آقا نو بار بار بھیج دے نے کہ تسی تک کے آؤ خدا نو جدو واپس آؤ گے میں تکاں گا مصطفیٰ نو میں تکاں گا مصطفیٰ نو. آقا کریم 9 مرتبہ گئے 9 5 45 آقا کریم جدو 9 مرتبہ گئے تے 9ویں واری آئے موسیٰ علیہ السلام نے چونکہ آیا سی مزہ ہوتے دیدار وچ مشغول سی ہاں جی حضور میرے آقا نے فرمایا ہن 5 رہ گیا حضور ایک باری پھر چکر لو پھر گھٹوا کے ہو میرے آقا نے فرمایا نہیں موسیٰ ہن مینو اتنی حیا ہوندی ہے کہ 50 دے بجائے 5 بچیاں نے ہن کیویں جاواں 5 پڑھنیاں چاہیدیاں نے ایدے وچ تے اللہ نے اپنی معراج رکھی ہوئی ہے اپنی معراج رکھی ہے. اچھا مصطفیٰ کریم واپس آئے
موسیٰ علیہ السلام نے اتھے جناب علی دیدار مصطفیٰ کیتا تے کسے پوچھیا موسیٰ تو موسیٰ تساں آقا کریم نو بار بار بھیج دے پیسو بھی جاؤ واپس نماز گھٹوا کے ہو. آپ نے فرمایا نماز دا تے خالی بہانہ سی بھامیں ایک بھی نہ گھٹوان دے مینوں کی لگے میں تے صرف ایک چاہتا سی کہ او چاون اللہ دی بارگاہ وچ دیدار خدا کرن جدو واپس آون تے میں دیدار مصطفیٰ کرنا میں دیدار مصطفیٰ مینوں تے صرف غرض سی اس گل دی کہ میں مصطفیٰ کریم جو تجھے دیکھ لے. اللہ تعالیٰ فرماندا ہے کہ اے میرے محبوب جو تجھے دیکھ لے وہ مجھے دیکھ لے. یعنی ایک بڑی راز دی گل ہے. بار سر واپس آئے امت نو نمازاں دتیاں کسے عاشق نے پوچھ لیا حضور تواڈے واسطے اتنے انتظام اسا تواڈیاں کلمہ پڑھیا تواڈا دین قبول کیتا تواڈے اسلام دے وچ آئے تواڈے دیوانے بڑے تواڈی ہر گل مندیاں تواڈی چاہت کردیاں تواڈی اطاعت کردیاں نمازاں پڑھدیاں خدا کردیاں ذکر خدا ذکر مصطفیٰ کردیاں تساں تے گئے ہو اتھے معراج کر کے آ گئے ہو تے ساڈی بھی کوئی معراج ہے. آقا کریم نے فرمایا کہ الصلاۃ معراج المومنین جاؤ نمازاں پڑھو جس ویلے سجدے وچ جاؤ گے خلوص والا سجدہ تسی کرو گے اللہ پردے بھی ہٹا چھوڑے گا اپنا دیدار کرا چھوڑے گا. اج کوئی وہ جہاں سجدہ کرن والا ہوئے کہ اللہ معراج بھی کرا چھوڑ دا ہے. محبوب دی معراج اس سے رات ہوئی تے برکت والے رات دا قیام 100 سال دی عبادت دن دا روزہ 100 سال دے روزے یہ فضیلت رکھ دینے. اج دی رات 100 سال دی عبادت دی فضیلت رکھ دی ہے. سویرے دا دن 100 سال دے روزیاں دی فضیلت رکھ دا ہے. تے اللہ تعالیٰ اسا سب نو اس دے ہوتے عمل دی توفیق عطا فرمائے. سرکار مدینہ